کملی والے آقا پھر پاک کیتا کیویں پاک کیتا جڑا آوندا گیا رحمت للعالمین نبی اپنی رحمت والی چادر دے تھلے لیندے گئے پاک کردے گئے سینے دے نال لیندے گئے جی ابو بکر آیا انج پاک کیتا کہ صدیق اکبر بنا چھڑیا جی عمر آیا انج پاک کیتا کہ فاروق اعظم بنا چھڑیا جی عثمان آیا انج پاک کیتا عثمان غنی بنا چھڑیا کامل الحیاء والی ایمان بنا چھڑیا محبت رڑا کو سبحان اللہ اس سرکار نے پاک کیتا جڑے جڑے آئے حضور پاک کردے گئے اور انج پاک کیتا کہ کسے نو صدیق اکبر بنا چھڑیا آوندے گئے پاک کردے گئے یا اللہ تیرا حبیب تیرے بندیاں نو پاک کرتا پہ اور پاک بھی اتنا کرتا پہ کہ نچلے درجے دے پاک نہیں کرتا پہ صدیق اکبر بنے دا پہ مالکان جڑا محبوب دا گھرانا ہے یار نڑا کو سبحان اللہ اللہ دا قرآن اعلان کر دے رب تعالیٰ نے ارشاد فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا بندیاں نو پاک کردا جا میرے بندیاں نو پاک کردا جا جڑا تیرے نیڑے آوے اونوں سینے نال لیندا جا پاک کردا جا حبیب پیارے تو میرے بندیاں نو پاک کردا جا اپنے گھر دی فکر نہ کری تو انہاں نو پاک کردا جا میں تیرے اہل بیت نو پاک کراں پیارے بندیاں دی ڈیوٹی تیرے تے انہاں نو تو پاک کر تے تیرے گھر دی ڈیوٹی میں آپ دے ودا انہاں نو تو پاک کردا جا تیرے اہل بیت نو میں پاک کردا جا اور ذرا سمجھیا جے تے ایک اور جملہ بڑ محبت نال دین لگا ذرا سمجھیا جے تو تقابل نہیں کردا پیا میں تے بھی ذہن چ آ جا وہ تقابل کیوں نہ تقابل نہیں تقابل نہیں تقابل بھی نہیں کرنا پیا لیکن عظمت سمجھنا چاہنا عظمت سمجھنا چاہنا جنہاں نو مصطفیٰ پاک کیتا جنہاں نو مصطفیٰ پاک کیتا سارے صدارت دی نظر سید ناظم شاہ رضی اجازت جناب سارے صدارت دی نظر اور سارے علیہ السلام دی نظر کرنا چاہتا صحابہ پاک ہو جنہاں نو مصطفیٰ پاک کیتا اہل بیت ہو جنہاں نو خود خدا پاک کیتا جملہ سنیا دے اور جنہاں نو مصطفیٰ پاک کرے جنہاں نو مصطفیٰ پاک کرے انہاں دی پاکیزگی وچ بھی کوئی کمی نہیں جنہاں نو خدا پاک کرے انہاں دی پاکیزگی وچ بھی کوئی کمی نہیں جنہاں نو مصطفیٰ پاک کیتا اور بھی شان ہے جنہاں نو خدا پاک کیتا اور بھی شان ہے جنہاں نو مصطفیٰ دل پاکیزگی وچ کمی نظر آوے اور بے ایمان ہے جنہاں نو خدا پاک کرے جنہوں اودے چوں خطا نظر آوے بھی بے ایمان ہے محبت رنا کو سبحان اللہ جنہاں نو خدا
بار نہ مصطفیٰ دی طہارت وچ کوئی کمی ہے نہ خدا دی طہارت وچ کوئی کمی ہے جنہاں نوں مصطفیٰ پاک کرے او بھی عزت والے نے جنہاں نوں خدا پاک کرے او بھی شان والے محبت نال آکھو سبحان اللہ تو گرامی قدر سامعین اچھا اور اگلا جملہ بھی ایک سنیا دے جنہاں نوں مصطفیٰ پاک کیتا او تو بڑھ گئے صدیق اکبر اوڑی نہیں سنیو گج کے بول او بڑھ گئے صدیق اکبر او بڑھ گئے فاروق اعظم او بڑھ گئے عثمان غنی کہ یا اللہ جنہاں نوں تو پاک کیتا ہے انہاں دی کی شان ہے فرمایا جنہاں نوں خدا پاک کیتا ایک بڑھ گیا مولا علی سارے اولیاء دا بادشاہ جے زہرا بڑی تے سیدۃ النساء العالمین بڑیا جنت دی سردار بڑی الحسن والحسین سید شباب اہل الجنہ فرمایا حسن تے حسین جنہاں حسن تے حسین جنتی نوجواناں دے سردار نے سید یوسف شاہ صاحب رحمۃ اللہ علیہ دے ختم تے بیٹھ کے ایک جملہ دینا چاہنا اینو اپنی صفاتاں دی نظر کریا جے او جنہاں نوں مصطفیٰ پاک کرے او بھی شان والے جنہاں نوں خدا پاک کرے او بھی شان والے جنہاں نوں مصطفیٰ پاک کیتا او جنتی بن گئے جنہاں نوں خدا پاک کیتا او جنتیاں دے سردار محبت لڑا کو سبحان اللہ کہ سمجھ آئیے کہ ایس گوٹھ جو آواز نہیں ہوگی پہ یہ گوٹھ بھی بولنے سبحان اللہ شان والے سارے ہی نہیں مقابل بھی نہیں جنہاں نو حضور پاک کرن ہو جنتی اتنے جنتی نے جنہاں انہوں بیک لبے ہو بھی جنتی اتنے جنتی نے جنہاں انہوں بیک لبے ہو بھی جنتی فرمایا ابھی پہنا نو تو پاک کی تیرا اے بھی جنتی جڑا انہیں رو بیٹھے او بھی جنتی اے سونیا مالکہ جنہاں نو تو پاک کی تے فرمایا نیرے جنتی نہیں انہاں نو جنتا دا سردار بنا مانا الحسن والحسین و سیدہ شباب اہل الجنہ سیدہ شباب اہل الجنہ فرمایا انہاں نو جنتا دا سردار بنا یہ وہ عظیم خاندان ہے تو میں کہا اس گفتگو چھیڑتا جانا